جس رات اسی پہنچ گئے ہاں اے رات اس پل دا جملہ ہے اور اسے پل پڑھنا چاہنا اتنی اوکھی ہے علی بادشاہ دے پتراں اور دھیاں تے رات چکے اور میں صدقے ہو جاما جوانوں برادری سارا دن ران دی تدفین دے بعد بھی سارا دن ران دی ہاں اگر کوئی خوش قسمت ہوئے جس دیاں پھوپیاں ہوئے ماسیاں ہوئے یتیماں نو چاہ لین دیا ہاں نہ لا لین دیا کچھ بچیاں نوے بھی نہیں پتہ ہوندہ ساڑی ماں مر گئی اونا نو پھوپیاں ہاں نہ لا لین دیا میری ماتمی نال گل ہے ہائے کرنالا آج علی رات ادھی رات لے زینہ بین کر کے دیئے بابا حسین بستر تے کوئی نہیں یا زہرا دٹھائے تا حسین بچیاں تے ہاتھ مار کیا دے اماں تیرے بغیر